چھڈ دے اوکوں۔ باہر آ نا، باہر آ۔ چھڈ دے مینوں۔ گل سن میری، تینوں میں ہزار واری آکھیا کہ اگر اس گھرے رہنا ہے نا، تے میری پہلی بیوی دی نوکرانی بن کے رہنا ہے توں۔ توں بدل گیا ایں، پہلے تے ایداں نہیں مینوں کہیا سی توں۔ میں جیہڑی گل تینوں سمجھا رہیا نا، سمجھ جا، ٹھیک؟ اگر نہیں توں کر سکدی تے دفع ہو جا ایتھوں۔ پہلے تے کہندا سی میں تینوں رانی بنا کے رکھاں۔ او تینوں سمجھ آئی سی کہ میں تینوں رانی آکھیا۔ میں رانی نہیں آکھیا سی، نوکرانی آکھیا سی۔ حقو، ہن میں کدھر جاواں؟ میں اپنی ماں کول وی نہیں جا سکدی، میں اوہنوں اپنا منہ نہیں وکھا سکدی، کیونکہ میں تیرے نال بھج کے آئی سی۔ تیری ماں تینوں گھرے وڑن دیندی یا نہیں وڑن دیندی، ایہدی جوابداری میری کوئی نہیں۔ جے اگر میرے گھرے رہنا ہے نا، تے میری بیوی دی نوکرانی بن کے رہنا ہے۔ اگر توں نہیں رہ سکدی، تے دفع ہو جا میرے گھر چوں، تے تیری طلاق تیرے پچھے آ جائے گی۔ ہائے اللہ، میرے کولوں کڈی وڈی غلطی ہو گئی، ہن میں کدھر جاواں؟ میں گھروں نسن والی بڑی غلطی کیتی ہے، تے ہن ماں کول وی نہیں جا سکدی۔ ہن میں کدھر نوں جاواں؟ مینوں کوئی سمجھ نہیں آندی۔ یا اللہ، کوئی راہ دس مینوں۔ نی میری ماں اے، توں مینوں صحیح سمجھاندی سی۔ جے میں تیرے آکھے لگ جاندی تے میرے تے اج آہ وقت نہیں آنا سی برا، جیہڑا آ گیا۔ ہن گلیاں دے ککھ کم نیں تے ماریاں کسے کم نہیں اے۔ آ کاکی، کون ہے تے کیوں روندی پئی؟ ماریا توں کیوں روندی پئی؟ کی ہویا ای؟ مینوں حقو نے گھروں کڈھ دتا۔ حقو نے؟ ہاں جی۔ میری بہن، گل پتہ کی، جدوں نس بھج کے شادیاں کریے نا آپاں، تے فیر ایہو ہی کم ہوندا ہے۔ ٹھیک ہے، توں پاگل ہیگی سیں، تینوں کیہڑی لوڑ ہے کم کرن دا؟ بس میرے عقل تے پردہ پے گیا سی، مینوں پتہ نہیں چلیا۔ لیکن اوہ کہندا مینوں کہ میرے بچیاں دی غلامی کر، میری بیوی دی غلامی کر، میں تینوں تاں رکھاں گا، نہیں تے میں تینوں گھروں کڈھ دیواں گا۔ تے کڈھ دتا، اس کہندا نہیں کرنی تے اتھوں نکل۔ تے اس کڈھنا ہی ہے نا، توں ووی کے آندی نا عزت قدر نال، تے مڑ تینوں کیوں غلامی چ رکھیا؟ ہن بہتر ایہہ ہی ہے بھئی توں آودے ماں پیو کول چلی جا۔ مینوں ڈر لگدا پیا، پتہ نہیں میری ماں مینوں رکھے گی کہ نہیں۔ رکھ لیسی، اوہنوں آکھیں بھئی امی میرے کول غلطی ہو گئی تے مینوں معاف کر دے۔ چلو۔ ہاں۔ ہائے امی پتہ نہیں کیویں چپ بیٹھی، پچھنی آں۔ امی! ہاں، ہاں، کی گل اے؟ امی، کی گل اے؟ کیوں پریشان بیٹھی؟ کی ہویا؟ تینوں میں کی دساں؟ اج تیری بھین ماریا مینوں بڑی یاد آ رہی ہیگی۔ امی، تینوں کنے وار کہیا گندی دا میرے سامنے ناں نہ لیا کر۔ اپنے نال چنگی کر کے گئی اے کتی۔ تینوں میں کی دساں، فیر وی اوہ میری دھی ہیگی اے۔ میں اوہنوں سانبھیا پالیا ہیگا وے۔ سانبھیا پالیا تے جان لگے اوہنوں ذرا جنا نہیں تیرا خیال آیا ہیگا۔ ہر بارے اوہدے ہی سوچدی رہنی ہیگی۔ اوہ چنگا کر کے گئی اے یا مندا کر کے گئی اے، پر اوہ مر جانی دی یاد میرے دل وچوں نہیں جاندی۔ ماں، میں تیری دھی وی آں، میں تیرا پتر وی آں، تینوں کس گل the tension اے، مینوں دس کھاں، توں وی اوہدی یاد کڈھ دے دلوں۔ جے میں مر وی گئی نا، تے فیر وی اوہدی یاد میرے دل وچوں نہیں جانی۔ پتہ نہیں میری دھی کیہڑے حال وچ ہوئے گی۔ پارو، توں میری دھی وی ہے تے میرا پتر وی ہے۔ تے اج اللہ جانے میرے دل نوں کیوں روگ بھریچا جا رہیا وے۔ چل کوئی نہیں، میں ہن جانا فنکشن تے، تے تیرے واسطے میں چاہ بنانی، تے چلا اندر پے۔ شیدا، آہ خسرا ویکھ کنا سوہنا ای۔ ہائے ہائے، ہے نا؟ آ یار، خسرے دی بیڑی دھو کھڑو کے، تیری اینی عمر ہو گئی، اللہ دا بندہ، توں کاروبار دے متعلق سوچ۔ گل سنو، تہاڈے دوواں چوں اک بندہ میرے نال شادی کر لوے گا؟ ہاں، ہاں، میں کر لاں گا، ویکھاں۔ کاکی، ایتھے بہہ جا، اک منٹ، ایہنوں بہن دیویں نا، اور ایڈا کاہلا نہ پائے۔ نہیں، اوہ شادی دی گل کردی پئی، میں کر لیساں، میں تینوں پسند آں نا۔ صبر تاں کر، مینوں توں ایہہ دس، کاکی، تینوں کی پریشانی اے اس طریقے شادی کرن دی؟ بغیر ماں پیو توں، کوئی دس پچھ نہیں تے اچانک ہی شادی کر لے۔ تیرا دماغ تاں ٹھیک اے؟ او کاکی، روندی کیوں پئی ایں؟ کی پریشانی؟ تے نالے توں ہیں کون تے کتھوں ایں توں؟ میں سکھ پور چوں آئی ہاں تے میں نس کے شادی کیتی ہے۔ ہاکو ہے اوتھے پنڈ دا، لیکن اوہنے مینوں گھروں کڈھ دتا ہے۔ مینوں کہندا ہے، میری غلامی کر، میرے بچیاں دی کر، میری بیوی دی نوکرانی بن کے رہ تے میں تینوں گھر وچ رکھنا ہے، نہیں تے دفع ہو جا۔ مینوں گھروں کڈھ دتا سی۔ اس کر کے نہ میں ہن اگے دی ہاں تے نہ پچھے دی ہاں۔ یار، جتھوں دی مرضی ہووے، تینوں کی ہے؟ رب واسطے میرے نال شادی کر لے۔ ہاں، ہاں، میں تیار بیٹھا، میں تیرے نال شادی کر لیساں۔ ایہہ لٹ دیاں گلاں توں نہ آ، تے توں گھر کیوں نہیں جانی؟ بھائی، میں ہن گھر کیویں جاواں؟ میں اپنے ماں پیو دی عزت رول کے آئی ہاں۔ میرا ابو فوت ہویا ہویا تے میں اپنی امی تے اپنے بھائی اک میرا ہیگا اے، اوہناں نوں دھوکا دے کے آ گئی۔ ہن میں ایہناں نوں گھر نہیں وڑن دینا۔ ہاں، مینوں آ گئی تیریاں گلاں دی سمجھ کاکی۔ ایہدا مطلب اے توں پسند دی شادی کیتی، کسے نال بھج کے کیتی شادی، ایویں نا؟ پہلے تے میں دسی بیٹھی ہاں تہانوں۔ دسی بیٹھے تے پہلے اک توں غلطی کیتی تے ہن دوئی فیر غلطی کروں میں۔ ساری زندگی نہیں اگلا تینوں گھر دے وڑن دینا۔ تے چل میں گھر چھڈ کے آنا، افضل، بلکہ توں میرے نال آ۔ جا پراں دا کم کر، کھچ جی نہیں تے۔ چل، ایہہ کیہڑی گل اے، کھچ چڑھی گیا۔ آپاں ایڈا چنگا کم پئے کرنے، اللہ دا بندہ، نوں گھر چھڈ کے آنے۔ چنگی بھلی او میرے نال شادی کرو، آسان وی کر لئی، توں میرا کم خراب کر دتا۔ دفعہ دیاں گلاں نہ تے آ، میں تینوں گھر چھڈ کے آنا۔ ٹھیک ہے۔ ماریا، توں؟ کدھر گواچ گئی سی میری دھی؟ بس ماں، میرے کولوں غلطی ہو گئی، مینوں معاف کر دے۔ میری دھی نوں کیویں رستہ لبھ گیا اے؟ تے ایہہ کون اے؟ ایہہ بھائی مینوں لے کے آیا۔ میرے کولوں غلطی ہو گئی سی نا، تے میں ڈر کے آندی نہیں سی گھر۔ ایہنے کہیا میں تینوں چھڈ کے آنا۔ نہ میری دھی، ہن نہ توں رو، توں گھر آ گئی اے، کچھ نہیں ہوندا۔ جنہاں دا بھلیا شام نوں گھر آ جائے تے اوہنوں بھلیا نہیں کہیدا۔ ایہہ تاں ہور چلی سی پٹھے راہ تے، ٹھیک اے نا، لیکن ہن میں ایہنوں لے آیا تہاڈے گھر۔ اپنی دھی نوں قابو کرو تے مینوں اجازت دیو۔ ٹھیک اے بھراوا، تیری مہربانی، تیرا احسان میں ساری زندگی نہیں بھلاں گی۔ چلو ٹھیک اے، تاں نا ایہنوں مارنا کٹنا نہیں، پیار نال سمجھایو، ٹھیک اے نا؟ ماریا پتر، توں ایتھے بہہ تے میں تیرے واسطے کچھ کھان پین واسطے لے کے آنی آں۔ نی ڈینڑے، اتاں اٹھ نا ذرا، اتاں اٹھ۔ کینوں پچھ کے ساڈے گھر توں ایتھے آئی ایں؟ ساڈی عزت دے بارے تینوں ماسا جنا وی خیال نہیں آیا؟ مینوں دس۔ معاف کر دے۔ تینوں میں معاف بڑا سوہنا کرے، تیرے نال تاں بندہ پھاہ پا کے تے انج کر کے مار ہی دیوے۔ ایتھے آ، مر ایتھے۔ مر ایتھے، مر۔ گندی نسل، توں ساڈی نسل نوں وی لیک لائی اے۔ تیرے مرن ماپے۔ توں مریں گی تے مینوں سکون آئے گا۔ لوکاں نے گلاں کر کر کے مینوں مار چھڈیا۔ مینوں معاف کر، مینوں معاف کر۔ چنگا اے مر گئی، جان چھڈی، ساڈے مگروں لہہ گئی۔ ہیں؟ ہن میں مر گئی، میں مر گئی۔ مار دتی اے میں، گندی کتی مار دتی اے میں۔ میری دھی نوں مار دتا ای پارو، اپنی بھین نوں کیوں ماریا؟ نہیں، ڈین اے، ڈین۔ اوئے ہوئے، مینوں تاں اگے نہیں سی دکھ بھلدا، اتوں توں ہور مار چھڈیا وے۔ جے میں نہ نا ماردا تے پنڈ دیاں ہور وی نسنیاں سی۔ ماریا، توں میری دھی نوں مار چھڈیا، توں کی کیتا ہیگا وے؟ کتنی دیر پچھوں مینوں ملی اے پارو۔ تے اودوں وی صبر کیتا سی، تے ہن وی صبر کر لئیں۔ چنگا اے سگوں کالکھ متھے توں لتھ گئی اے۔